بسم اللہ الرحمن الرحیم۔ آباب ذی وقار ناظرین و حاضرین، جملہ مہمانان گرامی، شرائے کرام، السلام علیکم۔ وعلیکم السلام۔ دوستو، اج دی اے تقریب ساڈے پیارے بھائی جناب ارشد مخلص صاحب نے سجائی ہے۔ اللہ پاک انہاں دی والدہ دے درجات بلند فرمائے اور انہاں نو جوار رحمت دے وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ دوستو، یہ محفل جڑی ہے محفل مسالمہ شہدائے کربلا اور اہل بیت دی شان دے وچ سجائی گئی محفل۔ میں بابڑی بھی اگے ریکویسٹ کر رہا کہ اے او محفل ہے جدی وچ ملائکہ بھی تواڈے نال تشریف فرمائیں، بے شک، اور ای او ذکر ہے جدی وچ او لا شریک بھی تواڈے نال شریک ہوندا ہے۔ بے شک، بے شک۔ ادھے وچ بولنا عبادت ہے، لازمی نہیں ہے واہ واہ سبحان اللہ دا ورد کرو، سبحان اللہ پڑھنا بہت بڑی سعادت ہے، بہت اجر ہے اس دا۔ تے میں اج دی اس اپنے کلام دا آغاز جناب اج دی تقریب دے صدر پنجابی ادب دے بہت بڑے خدمتگار جناب علی احمد گجراتی صاحب تو اجازت طلب کرتے ہوئے کہ جس نہیں منیا علی ولی نو او مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ ماشاءاللہ۔ جس نہیں منیا علی ولی نو او مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ انہاں دے در تو ہے بھویاں خالی، میں سنیا میسم سوالی کوئی نہیں۔ جس نہیں منیا علی ولی نو او مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ انہاں دے در تو ہے بھویاں خالی، میں سنیا میسم سوالی کوئی نہیں۔ اور تو کردہ رہنا ہے برائی علی دی، اوے تیتھے شکوا شکایت ککھ نہیں۔ جب ان کی اپنی تو ماں تو پوچھ لے، حرام زادہ ہے حلالی کوئی نہیں۔ مہربانی مہربانی۔ جس نہیں منیا علی ولی نو ماشاءاللہ، او مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ انہاں دے در تو ہے بھویاں خالی، میں سنیا میسم سوالی کوئی نہیں۔ بے شک۔ اور تو کردہ رہنا ہے برائی علی دی، اوہ تیتھے شکوا شکایت ککھ نہیں۔ جب ان کے اپنی تو ماں تو پوچھ لے، حرام زادہ ہے حلالی کوئی نہیں۔ اور دین آقا دا ہے مقررہ، ایک گھٹ یا زیادہ تو ہو نہیں سکتا۔ خبیب صاحب ودھا کے پڑھئے گھٹا کے پڑھئے، اے دل نہ مادہ تو ہو نہیں سکتا۔ اے دین آقا دا ہے مقررہ، ایک گھٹ یا زیادہ تو ہو نہیں سکتا۔ ودھا کے پڑھئے گھٹا کے پڑھئے، اے دل آمادہ تو ہو نہیں سکتا۔ اور جس دے دل وچ ہے بغض حیدر، او میرا میسم اعلان سن لے، نبی دا حکم حرامی ہو سی، حلال زادہ تو ہو نہیں سکتا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جویں پاک حسین نے کیتی ہے، جویں پاک حسین نے دین دی کیتی تشہیر سلام دے لے کے، ماشاءاللہ۔ انجے منظر آخری سجدے دا توقیر سلام دے لے کے، جڑا سید دے دکھ تے لڑ پاؤندا ہے، او نیر سلام دے لے کے، جے میسم بغض نہ رکھیے تا شبیر سلام دے لے کے۔ جویں پاک حسین نے کیتی، جویں پاک حسین نے دین دی کیتی تشہیر سلام دے لے کے، انجے منظر آخری سجدے دا توقیر سلام دے لے کے، جڑا سید دے دکھ تے لڑ پاؤندا ہے، او نیر سلام دے لے کے، جے میسم بغض نہ رکھیے تا شبیر سلام دے لے کے۔ میرے پیارے بھائی جناب رانا صفدر صاحب، جناب گلزار احمد ساگر صاحب، جناب ساجد حسن بورا صاحب مسجد نبوی دے وچ
رسول خدا نماز دے وچ مشغول ہیں، سجدے سے گئے، امام علی مقام انہاں دی گھنڈ تے آ کے سوار ہو گئے تے اللہ پاک نے ایک پیغام بھیجا ہے، جبریل جلدی جا، اس تو پہلے کہ میرا حبیب سر چاہے میرا پیغام پڑھا جناب علی احمد گجراتی صاحب تے فرمایا کہ تیری کنڈ تے پاک حسین آ بیٹھا ہے، کر سجدہ ہور طویل ہے، دے داوی دے اس کرنی ہے میرے حکماں دی تعمیل ہے، اور اے میسم ہے توحید میری دا بے باک تے نڈر وکیل ہے، ہویا مالک میریاں مرضیاں دا ایدی ہر منظور اپیل ہے، اور روزے جزا توڑی ہیں جزاواں خرید لیاں، جس تو خدا ہے راضی اداواں خرید لیاں، میسم کٹا کے سر زارا دلال نے اپنے خدا تو اس دیاں رضاواں خرید لیاں۔ اور جی مہربانی شکریہ ساگر صاحب، جناب حاجی اسنین صاحب، او سر ننگے سید زادی تے او دربار نہیں بھول دے، او سر ننگے سید زادی تے او دربار نہیں بھول دے، مسلماناں دے رش لگنے سرے بازار نہیں بھول دے، او سر ننگے سید زادی تے او دربار نہیں بھول دے، مسلماناں دے رش لگنے سرے بازار نہیں بھول دے، اور اوہائی تطہیر دی مالک ادے خطبے کجا میسم، او شامی تے شرابی سب او بد کردار نہیں بھول دے، او شامی تے شرابی سب او بد کردار نہیں بھول دے، اور وفا دا خالق وفا دا پیکر سلار جرت ہے مولا غازی، عبید بھائی، وفا دا خالق وفا دا پیکر سلار جرت ہے مولا غازی، دلیر جنگ جو حسین دیتا کمر دی طاقت ہے مولا غازی، ہمان بھینی دے برکیاں دا امید تسیاں دی ہکو ہکے، اے مومنا لئی سکون میسم کفر دی شامت ہے مولا غازی، اے مومنا لئی سکون میسم۔ مہربانی علی احمد گجراتی صاحب، جناب رانا صفدر صاحب، وفا دا پیکر حیا دا منبع اے لجت غیرت نا عباس ہے، جڑے مولا غازی دی ملنگ بیٹھے بولو یار، وفا دا پیکر حیا دا منبع اے لجت غیرت نا عباس ہے، جد بھی میسم ہے سوریا تا آسر تے کیتی اچھا عباس ہے، اور دعائے زہرہ دا خلق ہویا ہے کہ ہو بہو اے علی دے وانگو، نب کی انگلی ٹرایا زینب قسم خدا دی یہ تا عباس ہے۔ مہربانی مہربانی مہربانی، شکریہ شکریہ ور صاحب، کمال کمال، دعائے زہرہ دا خلق ہویا ہے تے ہو بہو اے علی دے وانگو، نب کی انگلی ٹرایا زینب قسم خدا دی یہ تا عباس ہے، اور باطل دی دھوڑتے ہر ویلے جیڑی دستی ہے شمشیر پاک شبیر ہے، کیا بات، باطل دی دھوڑتے ہر ویلے جیڑی دستی ہے شمشیر پاک شبیر ہے، جائے ہور ورگے دی روز عاشورا چا بدلی خود تقدیر پاک شبیر ہے، اور جائے گوڑا رکھ کے سینے تے کیتا باطل لیرو لیرے پاک شبیر ہے، جڑا بھج کے یاد ہے ہر کہنوں ساڑا میسم قیم ضمیر پاک شبیر ہے، جڑا بھج کے یاد ہے، مغلی صاحب بہت شکریہ، جڑا بھج کے یاد ہے ہر کہنوں ساڑا میسم قیم ضمیر پاک شبیر ہے۔ عادل عباس عادل صاحب، بسم اللہ، تو کی جانے مقام زینب دا، تو کی جانے مقام زینب دا، محسن دی ہے نام زینب دا، تو کی جانے مقام زینب دا، محسن دی ہے نام زینب دا، اس دی چادر بچا لے برکے، اس دی چادر بچا لے برکے،
کیتا کر احترام زینب دا اور سن کے بے دین ہو گئے حیران سن کے بے دین ہو گئے حیران پرشجاعت کلام زینب دا سن کے بے دین ہو گئے حیران پرشجاعت کلام زینب دا اور خطبے پڑھ دی رہی درباراں وچ ہویا ممنون امام زینب دا ہویا ممنون امام زینب دا اور دھیاں بہنی دی ہے پرکھ مینوں گل صاحب دھیاں بہنی دی ہے پرکھ مینوں میں تھے کیڑا انعام زینب دا دھیاں بہنی مہربانی جناب شکریہ گل بھائی شکریہ ور صاحب دھیاں بہنی دی ہے پرکھ مینوں حاجی حسنین صاحب دھیاں بہنی دی ہے پرکھ مینوں میں تھے کیڑا انعام زینب دا اور مر ونجا تا اے لکھ چھڑائے تربت تے مر ونجا تا اے لکھ چھڑائے تربت تے ہائی میسم غلام زینب دا مہربانی مر ونجا تا اے لکھ چھڑائے تربت تے ہائی میسم غلام زینب دا تو کی جانے مقام زینب دا ماشاءاللہ کیوں آلے عبادتے ظلم ہویا ہے سن اس گل دا ارمانے ہن صاحب کیوں آلے عبادتے ظلم ہویا ہے جناب میرے پیارے بھائی ریاض میک صاحب کیوں آلے عبادتے ظلم ہویا ہے سن اس گل دا ارمانے کیوں امت نے کھا کے چرول دیتا ہم سر ناتے قرآنے اور کس مذہب دے وچ کسے مذہب دے وچ اے جائز تا نہیں جنگ مویا نال لڑی وے کسے مذہب دے وچ اے جائز تا نہیں جنگ مویا نال لڑی وے رہ گھوڑے بھجدے لاشاں تے وچ کربل دے میدانے سن اس گل دا ارمانے اور سنگ لے کے بھیڑا بھر جائیاں کیویں گئی ہو سی درباراں وچ سنگ لے کے بھیڑا بھر جائیاں کیویں گئی ہو سی درباراں وچ تطہیر دیوار سر ننگے کیویں آ گئی سر اریانے سن اس گل دا ارمانے اور غازی دے بازو قلم ہوئے غازی دے بازو قلم ہوئے غازی دے بازو قلم ہوئے رل گئے ہنسیرے ریت دے وچ علی قاسم سونے بلڑے دے رل گئے ہنسیرے خاک ریت دے وچ علی قاسم سونے بلڑے دے میدان دے وچ تقسیم ہویا ہاں حسن امیر دی جانے سن اس گل دا ارمانے اور اکبر دے سینے برچھی دا پھل تروڑ کے آدھا ہاں ظالم اکبر دے سینے برچھی دا پھل تروڑ کے آدھا ہاں ظالم پیو آن کڑھے سیتا منسا شاہ صبران دا سلطانے سن اس گل دا ارمانے اور بے شک اے مشن ہے مظلومہ کسے قیمت روک نہیں سکدا بے شک اے مشن ہے مظلومہ کسے قیمت روک نہیں سکدا میسم پروانے شمع تے پے حسن نت قربانے سن اس گل دا ارمانے کیوں آلے عبادت ظلم ہویا سن اس گل دا ارمانے سن اس گل دا ارمانے